اے ابراہیم میرا گھر خانہ کعبہ تعمیر کرو۔ حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام دے نال آپ نے مشورہ کیتا، فرمایا کہ بیٹا اللہ دا حکم ہے کہ خانہ کعبہ تعمیر کیتا جائے۔ تیسری مرتبہ حضرت ابراہیم اپنے بیٹے کو گئے سن، اپنے بیٹے نو بچپن دی عمر اچ اپنی بیوی اور بیٹے نو تے چھوڑ کے واپس آ گئے اللہ دے حکم دے نال۔ تیسری مرتبہ گئے اور جا کے فرمایا کہ بیٹا اس طرح اللہ دا حکم ہے۔ آپ نے فرمایا، عرض کی تھی بابا جان ٹھیک ہے اللہ دا حکم ہے تے خانہ کعبہ تعمیر کرنے، لیکن جگہ دا تعین کوئی نہیں سی، وہ صرف ایک ریت دا ٹلا سی جس نو سمجھا جاندا سی کہ ایتھے جیڑی بھی دعا کرو قبول ہوندی۔ تو اللہ دی بارگاہ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، اللہ سونیا جگہ دا تعین نہیں ہو رہا، اللہ تعالیٰ نے اپنے دوہاں نبیاں دی سہولت واسطے ایک بدلی بھیجی اور فرمایا کہ اے ابراہیم جس جگہ تے بدلی دا سایہ ہے وہ نشان لگا لو، انہی جگہ تے میرا گھر تعمیر کر دو۔ تو جدو بدلی آئی آپ نے وہ نشان لا لے، نشان لان تو بعد تعمیر شروع ہو گئی۔ حضرت اسماعیل ذبیح اللہ پتھر پکڑان دینے تے نال گارا دین دینے، یعنی مزدوری اللہ دے گھر دی حضرت اسماعیل نے کیتی ہے تے مستری حضرت ابراہیم بنے اور اللہ دا گھر تعمیر ہو رہا ہے۔ ایک اللہ دا نبی مستری ہے تے دوسرا اللہ دا نبی مزدور بنیا ہے۔ اللہ اکبر۔ اور اللہ دا گھر خانہ کعبہ تعمیر ہو رہا ہے۔ اللہ دا گھر جدو تعمیر ہو رہا سی تو جدو حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ ان پتھر اتے لانا دشوار ہے، مشکل ہے، تو حضرت ابراہیم نے حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا کہ بیٹا کوئی پتھر لے آؤ جس دے اتے میں کھڑا ہو کے تے اے دی تعمیر مکمل کر لاں۔ تو حضرت اسماعیل علیہ السلام نے او پتھر لے کے آئے جس پتھر تے حضرت ابراہیم دا سر مبارک رکھا کہ آپ دی بیوی نے آپ دے بال مبارک دھوئے سن، یعنی حضرت اسماعیل دی بیوی اور حضرت ابراہیم دی نو نے حضرت ابراہیم دے بال دھوئے سن۔ وہ پتھر جدو آیا اس پتھر دے اتے حضرت ابراہیم کھڑے ہوئے تو حضرت اسماعیل پتھر بھی پکڑان دے سن تے گارا بھی دین دے سن۔ پتھر وچ ایک خاصیت سی کہ جویں جویں خانہ کعبہ دی عمارت بلند ہوندی گئی حضرت ابراہیم بھی بلند ہونا چاہندے سی تے پتھر بھی بلند ہوندا گیا۔ جدو حضرت ابراہیم علیہ السلام دا ارادہ بننا کہ ہن میں تھلے اترا تو پتھر نے نیچے لگ جانا، اپنی اصل حالت چاہ جانا، تو حضرت ابراہیم نے تھلے اتر جانا اور اس پتھر دے اتے حضرت ابراہیم علیہ السلام دے قدمین مبارک نشک ہو گئے، یعنی وہ پوست ہو گئے، انہاں دا نشان چھاپا بن گیا۔ تو اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ اے ابراہیم تسی میرے گھر نو تعمیر کر رہے سو، تعمیر کر رہے سو اور تواڈے قدم اس پتھر تے لگ گئے، میں خالق توانو اپنے گھر تعمیر کرن دی اجرت دیواں گا کہ قیامت تک لوگ میرے گھر دی بھی زیارت کرن گے تو تواڈے قدماں دی زیارت کر کے تے نفل بھی پڑھتے رہن۔ اللہ اکبر۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام نے اللہ دا گھر بنایا۔ جدو خانہ کعبہ دی تعمیر ہو گئی تو حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگی، اے اللہ سونے اسا تیرا گھر مکمل فرما چھڑیا۔ تو اللہ فرمایا کہ اے پیارے ابراہیم اعلان کرو کہ لوگ میرے گھر دی زیارت اور حج کرن واسطے آن۔ عرض کیتی گئی سونا مالک ایتھے گرد و نواح تے کوئی آبادی نہیں، جنگل بیابان ہے، پتھریلی زمین ہے، چٹان ہے، تے میں کنہاں نو کہاں کہ آ کے اللہ دے گھر دا طواف کرو، میری آواز کیویں پہنچے گی؟ اللہ تبارک و تعالی نے فرمایا اے ابراہیم آواز بلند کرنا تہاڈا کام ہے، پہنچانا تہاڈے رب دا کام ہے۔ حضرت ابراہیم علیہ السلام ایک پہاڑ دی چوٹی تے کھڑے ہوئے، کھڑے ہو کے فرمایا اے لوگو اللہ دا گھر تعمیر ہو چکا ہے، اے دی زیارت واسطے اور حج واسطے آؤ۔ اور مفسرین نے لکھے کہ اس وقت جتنے موجود انسان سن
اور پھر مفسرین نے لکھے ہے کہ اس وقت جتنے بچے ماواں دے پیٹاں اندر سن اور جتنے بچے اپنے باپ دی سلب اندر سن ہر تک آواز پہنچیے جس نے لبیک کیا ہے وہ جواب دیتا ہے اللہ نے اس نو اپنے گھر دی زیارت دا شرف عطا فرمایا جڑا جڑا جواب دیندا گیا اللہ انہوں اپنے گھر دا دیدار کرواندا گیا اور جڑا خاموش رہے وہ حج دے فریضے تو محروم رہا ہے وہ نہیں کر سکیا تو جدو اللہ تبارک و تعالی دے فضل دے نال حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بنایا پھر حج دی دعوت دیتی آمد و رفت شروع ہو گئی حضرت اسماعیل علیہ السلام اور حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگی اللہ اکبر اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اور اللہ دے نبی حضرت اسماعیل علیہ السلام دوویں اللہ دے نبی نے دعا ہاتھ چکے اللہ دی بارگاہ وچ دعا کیتی اللہ سونیا تیرا گھر اساں بنا چھڈیا اینو وسان واسطے ساڈی نسل وچوں کسے نو بھیج اللہ نے حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام دی دعا قبول فرمائی حضرت اسماعیل علیہ السلام دی پشت دے وچوں اپنے یار نو محبوس فرمایا نبی پاک سرکار حضرت ابراہیم علیہ السلام دے خاندان دے چشم و چراغ اور حضرت اسماعیل علیہ السلام دی لڑی چن جدو حضور تشریف لے کے آ گئے میرے نبی پاک سرکار دی 35 سال عمر ہو گئی اللہ اکبر 35 سال عمر ہو گئی جدو 35 سال عمر ہوئی نا تو چونکہ ادو دا تعمیر ہویا سی خانہ کعبہ وہ عمارت تھوڑی جی ڈسٹرب ہو گئی تو قریش نے یہ فیصلہ کیتا کہ انج کریے کہ اس عمارت نو دوبارہ تعمیر کریے یا مرمت کریے تو وہ چونکہ تاجر سان سارے قریش تو انہاں کیا سا پیسے خانہ کعبہ تے وہ لانے نے جڑے حلال نے یعنی سود دا کاروبار بھی اس وقت عام سی انہاں کہ نہیں یہ اللہ دا گھر ہے انہوں بنان واسطے سا پیسے وہ استعمال کرنے نے جڑے حلال ہوں تھوڑے جے پیسے جمع ہوئے تو ادو خانہ کعبہ بھی تعمیر کرنا سی تو اس وقت ایران اور شام دے اندر ایک جنگ ہوئی جنگ دے وچ ایک گرجا گھر سائیاں دا گر گیا تو اس وقت روس دے وچوں ایک جہاز دے اتے اس گرجا گھر نو بنان واسطے ساز و سامان اور مستری منگوائے گئے مالک دی قدرت دا فیصلہ کی سی کہ طوفان آیا کہ او جڑا جہاز سی او جدہ دے قریب پہنچ گیا او اپنا کھو بیٹھا رستہ تو ادھر قریش نو پتہ لگا کہ اس طرح جہاز جڑا ہے وہ قریش والے وہ اپنا ساز و سامان جڑا کو مال آیا وہ لے کے پہنچے جدو پہنچے نا تو انہاں جا کے انہاں گل کیتی کہ بھئی تسی انج کرو اے مستری بھی تے اے سامان بھی اے پیسے لے لو تے سانو چا دیو او سامان لے کے تے مصری لے کے مکہ آ گئے جدو مکہ آئے ادو پھر انہاں کیا کہ ہن ساز و سامان تے اکٹھا ہو گیا ہن کی کریے ہن خانہ کعبہ نو شہید کیویں کریے خانہ کعبہ دے اندر ایک کنواں سی اور کنویں دے وچ جیڑا بندہ کوئی اپنی منت مندا سی نا او کنویں دے وچ او اپنا نذرانہ زیور یا سونا یا جو بھی نذرانہ ہونا اون دے وچ پھینکنا اور مالک دی قدرت اللہ اس کنویں دے وچ ایک بہت بڑا اژدہا سی سانپ سی اور سپ دا کام کیا کہ کدی کدی کنویں چوں نکلنا باہر اور تھوڑی دیر باہر رکنا تے پھر تے اے قریش والے بڑے پریشان ہوئے کہ جی اگر اسی خانہ کعبہ شہید کیتا دیواراں گرائیاں تو سپ سانو نقصان نہ پہنچائے لیکن مالک دی قدرت سی نا اس نے اپنا گھر بنوانا سی وہ سپ باہر نکلیا اللہ نے کوئی پرندہ بھیجیا اس پرندے نے اس اژدہا نو اٹھایا لے گیا تو قریش نے جدو ویکھیا کہ وہ سپ پرندہ اٹھا کے لے گیا انہاں دا خوف گھٹ گیا تو پھر متفقہ طور تے فیصلہ ہویا کہ ان اللہ دے گھر نو گرائیے
لیکن ادو دل دے اندر ڈر بھی سی کہ اسی اللہ دے گھر نو گراواں گے تے ساڈے تے کوئی عذاب نازل نہ ہوئے. انہاں دے وچوں ایک شخص نے اللہ دی بارگاہ چ التجا کی کہ مالکہ ساڈا ارادہ اس گھر نو ختم کرنا نہیں، ساڈا ارادہ ہے کہ تیرا گھر بنا کے اس نو مزید آباد کیتا جائے. آپ نے ایک دیوار نو گرانا شروع کیتا. شام ہو گئی، سارے قریش دے وچ سرناٹا چھا گیا کہ اگر صبح تک اے بندہ محفوظ رہا تے پھر اللہ دی رضا شاملے اسی خانہ کعبہ نو دوبارہ تعمیر کرا. اگر صبح تک اس دے تے عذاب نازل ہویا تو پھر جڑی انہیں دیوار ڈھائی ہے او دے تے پتھر لا کے تے ایویں مکمل کر دیں. مالک دی رضا سی وہ بندہ محفوظ رہا. صبح سارے قریش نے مل کے خانہ کعبہ دیاں دیواراں نو شہید کیتا اور اوتھے تک شہید کیتا جتھے تک حضرت ابراہیم نے نی رکھی ہے. جدو حضرت ابراہیم دی نی تھلو نظر آئی انہاں نی نو پٹنا چاہ لیکن زلزلہ آیا تو انہاں نو محسوس ہو گیا کہ اللہ دی رضا ہے کہ اتھو دوبارہ شروع کری. اتھو خانہ کعبہ دی تعمیر شروع ہوئی. قریش نے تعمیر شروع کی تھی. بڑے شان و شوکت دے نال اللہ دا گھر بنایا. گھر بنا کے اچھا دروازہ رکھیا، یعنی جس نو اسی چاہیے اندر داخل کر دیئے، جس نو چاہیے نہ داخل کریے. اچھا دروازہ رکھ کے تے قریش نے جدو اللہ دا گھر بنا دیتا، اللہ اکبر، ادو وچ حجر اسود رکھن دی واری آئی جس جگہ تے. تو قریش دے جڑے قبیلے سن انہاں دے وچ اختلاف پیدا ہو گیا. ہر کوئی آکھے اے اساں رکھنا ہے، دوجا آکھے اساں رکھنا ہے، تریجا آکھے اساں رکھنا ہے. وہ جنگ و جدال دا ماحول بن گیا. ہر کوئی قبیلہ دوجے قبیلے دے خون دا پیاسا ہو گیا. آکھے کہ ساڈا آکھے اساں شرف لینا ہے، اساں شرف لینا ہے. لیکن جڑے وہ پنچایت دار سن، جڑے وہ سردار سن، انہوں نے ایک فیصلہ کیتا. انہوں نے کہا کہ کل سینے کعبہ دے وچ جیڑا پہلے بندہ آیا وہ فیصلہ کرے گا کہ حجر اسود کیڑے قبیلے رکھنا ہے. وہ سارے پنچایت والے حرم کعبہ جدو چلے گئے تو سب تو پہلے قریش دے وچوں تواڈے تے میرے نبی پاک سرکار تشریف لے کے گئے. جدو انہاں حضور نو ویکھیا، نبی پاک نو ویکھیا تو انہوں نے سکون میسر ہویا. انہاں کہا کہ نہیں، ہن فیصلہ غلط نہیں ہو سکدا کیونکہ محمد وہ نے جنہاں نو اسی امین بھی آنے ہیں تے جنہاں نو اسی صادق بھی آنے ہیں. یہ سچے بھی نے تے ایمانتدار بھی نے. یہ فیصلہ پورا میرٹ تے کرنا. انہاں سارے مل کے نبی پاک سرکار دی بارگاہ چ عرض کی تھی کہ اے محمد صلی اللہ علیہ وسلم تسی فیصلہ فرماؤ کہ حجر اسود کون رکھے گا. نبی پاک سرکار سن انصاف پسند سن، انصاف کرنے والی ہستی سن. آپ نے فرمایا کہ انج کرو، ایک کپڑا منگاؤ. کپڑا آ گیا. فرمایا آپ نے حجر اسود چکیا تو اتنے رکھیا. آپ نے فرمایا جنے قبیلے ہو نا، قبیلیاں دے سردار آ جاؤ. سارے سردار آ گئے. آپ نے فرمایا تسی سارے رل کے اس کپڑے نو چکو تو حجر اسود اتاں آئے گا. انہاں کپڑا چکیا، حجر اسود اتھے پہنچیا جس جگہ تے انہوں رکھنا سی. تو نبی پاک سرکار نے حجر اسود اس کپڑے تو چوک کے اس جگہ تے رکھیا. تو جدو نبی پاک سرکار نے اے عمل فرمایا تو جتنے سردار سن وہ سارے اس گل تے مطمئن ہو گئے کہ حجر اسود اساں سارے مل کے رکھے دے وچ سارے نو برکت نصیب ہوئی. جدو حجر اسود رکھیا گیا، اللہ اکبر، عزیزان من، میرے نبی پاک سرکار نو قریش صادق اور امین دے لقب دو پکار دے سن. تو میرے نبی پاک سرکار نے اپنی زندگی مبارک دے وچ اس 35 سال دے وچ ایک اور عمل سر انجام دیتا. وہ عمل کیڑا سی؟ نبی پاک سرکار نے اس وقت ایک یوتھ فورس بنائی. قریش دے قبیلیاں دے نوجوانوں نو اکٹھیاں فرما کے انہاں دے گروہ بنایا، ایک فورس بنائی جس فورس دا کام میں سی، کیونکہ اس وقت کوئی بادشاہ نہیں سی، قبیلے دے سردار ہی ہوندے سن، ہر قبیلے دا الگ سردار. تو ماڑا بندہ جڑا سی وہ جدوں بھی کوئی سفر تجارت کردا سی اونوں جندا دل کردا سی لوٹ لیندا سی، وہ مال ضبط کر لیندا سی. تو نبی پاک سرکار نے جدوں اس چیز دا مشاہدہ فرمایا تو نبی پاک سرکار نے اے فورس بنائی. اس فورس دا کام کی ہوندا سی، اس یوتھ دا کام کی سی کہ جتھے بھی کسے ماڑے نال ظلم ہوندا پیا اوتھے پہنچ کے اس ماڑے دی داد رسی کرنا، اس ماڑے دی ہیلپ کرنا. وہ اے بھی میرے نبی پاک سرکار نے اپنی زندگی مبارک دے وچ ایک انقلاب
قریش دی سرزمین تے برپا کیتا کہ اے قریشیو جو تسی سمجھ دے ہو نا کہ اسی بڑے رئیس اعظم تے بڑے ڈاڈیاں نہیں، ماڑے دے بھی حقوق نے، جتنے ڈاڈے دے حقوق نے اتنے ہی ماڑے دے حقوق نے۔ تو نبی پاک سرکار نے اس وقت ماڑیاں دے نال کھڑیاں ہو کے فرمایا کہ اے لوگو ظلم کرنے والا بہتر نہیں، بہتر ہوئے جڑا ماڑیاں دی داد رسی کردا ہو۔ اللہ اکبر۔ تو میرے عزیزم، میرے دوستو، میرے بھائیو، نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دے دور دے وچ اس ظلم عام سی، بندے نو بندہ نہیں سی سمجھدے، ماں پیو دی کوئی عزت کوئی رسپیکٹ نہ، ماں نو بازار اندر بیچ دینا، باپ نو بازار اندر بیچ دینا بطور غلام، کوئی بیٹیاں نو زندہ درگور کر دینا، کوئی رسپیکٹ ہی نہیں سی۔ لیکن نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے تو سارے معاملات، سارا نظام نبی پاک سرکار نے آہستہ آہستہ تبدیل فرمایا، اور پھر ایک وقت آیا کہ بیٹیاں نو رحمت سمجھیا گیا، ماں پیو نو جنت تے جنت دا دروازہ سمجھیا گیا، تو فقط اس سب چیزاں نو عزت ملی تو نبی پاک سرکار دی آمد دا صدقہ عزت ملی۔ تو خانہ کعبہ دی گل ہو رہی سی، جدو نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دا ظاہری وصال ہویا 60 ہجری دے وچ یزید لعین تخت نشین ہویا، اس نے اعلان کروایا کہ مدینے تو جا کے مدینے والے تو بیعت لو۔ جدو او دا بھیجے ہویا بندہ مدینے لشکر لے کے پہنچیا، اس نے کہا جی بیعت کرو، مدینے والے بیعت نہ کیتی، تو اس نے مدینے دے وچ بہت خون ریزی کی تھی۔ مدینے دے وچ نبی پاک سرکار دے صحابہ دا خون اس طرح بہایا جیسے بارش دا پانی بہند ہے، اتنا ظلم اور ستم کرن دے بعد، اور پھر حرم مصطفیٰ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک مسجد دے اندر 3 دن تک یزید دے لشکر دے گھوڑے بدے رہے، اور 3 دن تک مسجد نبوی دے وچ اذان نہیں ہوئی، جماعت نہیں ہوئی، نماز نہیں ہوئی۔ جدو مدینے تے ظلم کرنے تو بعد یزید لعین دا وہ جڑا لشکر سی، وہ دا دوسرا مشن سی کہ مکہ والےاں تو بھی جا کے بیعت لینی۔ وہ جدو چلدیاں مکہ پہنچیا تو اس وقت مکہ دے لوگاں نے حضرت عبداللہ بن زبیر دی بیعت کر لی سی۔ انہاں جا کے آکھیا جی تسی یزید دی بیعت کرو، تو مکہ والے آکھیا نہیں، اسی عبداللہ بن زبیر دی بیعت کر لئیے۔ اور عبداللہ بن زبیر کون سن؟ عبداللہ بن زبیر میرے نبی پاک سرکار دے رشتہ دار سن، چچا زاد سن، اور حضرت عبداللہ دی والدہ دا نا حضرت اسماء سی، اور حضرت اسماء دے والد دا نا حضرت ابوبکر صدیق سی، یعنی حضرت ابوبکر صدیق دے نواز سی عبداللہ بن زبیر۔ جدو پورے مکہ نے آپ دی بیعت کر لے، ادھروں یزید دا لشکر آ گیا، آمنے سامنے ٹکراؤ ہویا، سارا دن لڑائی چل دی رہی۔ سارا دن تو بعد شام دا وقت آیا تو یزیدیاں نے ایک بلند چوٹی کیس دے بہار تے جا کے پڑاؤ ڈالیا، اور مجنیکاں جنہ دے نال پچھلے زمانہ دے نال پتھر پھینکے جاندے سی، کوئی بھی شہر تباہ کرنا ہوندا سی تو مجنیک استعمال کردے سن وہ پتھر پھینکن واسطے۔ وہ مجنیکاں انہاں خانہ کعبہ تے انہاں دے نشانے گاڑ دیتے، تو رات دے اندھیرے دے وچ انہاں پتھر برسانے شروع کیتے۔ اتنے پتھر برسے 22 محرم نو انہاں پتھر برسانے شروع کیتے، محرم دا مہینہ، سفر دا مہینہ، اور 3 ربیع الاول تک خانہ کعبہ دے اوتے پتھراں دی بارش ہوندی رہی۔ اس بارش دی وجہ تو اللہ تعالیٰ دے گھر خانہ کعبہ دا چھت مبارک جڑا ہے وہ گر گیا۔ تو حضرت عبداللہ بن زبیر نے خانہ کعبہ جڑے مکہ دے لوگ سن انہوں نے جمع فرمایا کہ اے لوگو اس طرح کریے کہ اللہ دے گھر نو تعمیر کریے۔ انہاں کہا کہ اے عبداللہ ساڈا دے لے اسی انہوں مرمت کریے۔ تو آپ نے فرمایا کیا تہاڈا گھر گر جائے تو تسی انہوں نواں بناؤ گے یا مرمت کرو گے؟
انہاں کہ جسے نامہ بناواں گے تو آپ نے فرمایا تو رب دا گھر ہے. پھر آپ نے فرمایا اگر تسی نہیں مندے تو تواڈے اطمینان واسطے میں 3 دن مراقبہ کرنا تو پھر جو مینوں جواب ملیا اس کے مطابق کریں گے. 3 دن آپ نے مراقبہ کیتا اور اس تو بعد آپ نے خانہ کعبہ مبارک نو شہید کر کے جدو شہید کیتا اللہ اکبر جدو شہید کیتا تو شہید کر کے دوبارہ تعمیر شروع کی تھی. تو حضرت عبداللہ بن زبیر نے اتھے ایک حدیث ارشاد فرمائی کہ میں حضرت عائشہ تو سنے ہیں انہاں نبی پاک سرکار کو سنے ہیں کہ اے عائشہ اگر مینو اے خطرہ نہ ہوندا کہ کفر قریب ہے اور میرے کو مال ہوندا تے میں جڑی حتیم والی جگہ ہے نا او خانہ کعبہ دے شامل کر دینی اور یہ 2 دروازے رکھنے ہیں. حضرت عبداللہ بن زبیر نے کیا کہ میں ہوں چونکہ میرے کو کفر بھی کوئی نہیں تھے سارے مسلمان نے مال بھی ہے لہذا نبی پاک سرکار دی خواہش پوری کر لی. آپ نے خانہ کعبہ دی جڑی بلڈنگ ہے جڑا کمرہ ہے خانہ کعبہ دا او دا تھوڑا جہا ہاتھا جڑا زیادہ کر دیتا یعنی حتیم والی جگہ جڑی ہے او بھی ویچ خانہ کعبہ دے ویچ شامل کر دیتی اور شامل کر کے خانہ کعبہ دی دوبارہ تعمیر کیتی اور خانہ کعبہ دے 2 دروازے رکھے ایک دے وچوں داخل ہونا تے دوسرے دے وچوں خارج ہونا.